بولو میرا نبی خدا دی خدائی دا بادشاہ ہے۔ تے جدو بادشاہ سیر واسطے نکلدے نے، بادشاہ سیر واسطے نکلدے نے، اللہ اکبر، بڑا پروٹوکول ہوندا ہے، بڑیاں سلامیاں ہوندیاں نے، نوکر چاکر اگے پیچھے ہوندے نے۔ جدو خدا دی خدائی دا بادشاہ نکلیا سیر واسطے، رات دا پہرے، رات دا پہرے، تے میرے مصطفیٰ امام الانبیاء کریم آقا دی غلامی واسطے ایک نہیں ہزاراں فرشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال نے، ہزاراں فرشتے، کوئی امام الانبیاء کریم آقا دے نال۔ میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء معراج دی رات جس ویلے خدا دی خدائی دا بادشاہ میرے تے تیرے آقا امام الانبیاء نکلے، خدا دی خدائی دا بادشاہ نکلیا۔ اج لوگ کہندے نے اینا سفر تے کیویں امام الانبیاء نے کر لیا، اینا سفر اینی قلیل مدت دے اندر، نالے کہندے ہو رات دا تھوڑا جے حصہ ہے، کنی قلیل مدت ہے۔ میرا نبی خدا دی خدائی دا بادشاہ معراج دی رات آسمانہ دی سیر لا مکانہ تے میرا نبی اس مقام تے جا پہنچے جتھے نہ مشرق ہے، نہ مغرب ہے، نہ شمال ہے، نہ جنوب ہے، نہ سورج ہے، نہ جناب چند تارا، کچھ بھی نہیں۔ میرا محبوب اس مقام تے پہنچے آوے، یا معراج دی رات خدا دی ذات سی یا میرے مصطفیٰ دی ذات سی۔ اے نبی کریم امام الانبیاء کریم آقا لا مکانہ تے میرا نبی پہنچ گیا جتے مکان بھی نہیں۔ اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسول نے ترجمہ کر دیتا۔ لوگ کہندے نے کیویں گئے تے کیویں آئے، میں کہا سی تے اس نتیجے تے پہنچے ہیں، سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان سے میرے نبی نو رب نے بلایا، مطلب ہے آنکھوں سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان۔ مدینے دے تاجدار امام الانبیاء دے معراج دا جشن معراج دا ذکر مل کے محبت نال آواز آوے، وا سیدی اعلیٰ حضرت امام اہل سنت تیری ترجمانی تو قربان جاواں۔ بریلی دے کچے حجرے چ بیٹھ کے امام اہل سنت نے عشاقان رسول دے دل نو اس طریقے گرمایا، آکھیا میرے نبی دے متعلق، میرے نبی دے متعلق کوئی ہمیں شک دے وچ نہ چلا جاوے۔ کوئی بھی پوچھے کیویں نبی ٹر گیا، کیویں گیا، کیویں آیا، تسی ایک ہی گل کر دیا جے منہ بند ہو جائے گا۔ اے سیدی اعلیٰ حضرت امام اہل سنت حضور کی آنکھیں فرمایا کہ جے سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان، صرف تو آکھنا طلب ہوئی، مل کے آواز ہے سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان سے۔ سبحان الذی اسریٰ بعبدہ سرے لا مکان سے طلب ہوئی، سرے لا مکان سے طلب ہوئی، سوئے منتہا وہ چلے نبی، کوئی حد ہے ان کے عروج کی، کوئی حد ہے ان کے عروج کی، عروج کی حد ہے، حد ہے، کوئی حد ہے ان کے عروج کی، بلغ العلا
آواز باواز بلند رکھو بلغ العلا بے کہندا کیویں نبی ٹر گیا میں کیا کوئی حد ہے ان کے عروج کی کوئی حد ان کے عروج کی ان کے حد ہے کوئی حد ہے ان کے عروج کی بلغ العلا بے کمال ہی بلغ العلا بے مسلمان بھائیوں میرے نبی امام الانبیاء دے متعلق کسے آکھیا میرا نبی براق تے ٹر گیا کسے آکھیا رف رف دے ذریعے امام الانبیاء معراج تے گئے کسے آکھیا نور دی سیڑھی لے گئی امام سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا حضرت سعدی شرازی بولے آکھیا نا میرا نبی براق دا محتاج نہیں پھر براق کیوں آکھیا براق میرے مصطفیٰ دی عظمت واسطے لے آندا گے اے تے یار دی عظمت وخاون واسطے یا محبوب دی عزت واسطے وے آکھیا اے میرا نبی براق دا محتاج نہیں براق تے کیویں نبی براق تے کی کہندے نبی براق تے ٹر گئے نبی رف رف تے گئے نبی نور دی سیڑھی تے ٹر گیا حسادی شرازی نے فرمایا نا یاد رکھ لو براق تے میرے مصطفیٰ دا بیٹھنا میرے نبی دی معراج نہیں بلکہ براق دی معراج ہے اے براق دی معراج ہے میرے مصطفیٰ امام الانبیاء رف رف دی معراج ہے میرے نبی دی معراج نہیں اگر نور دی سیڑھی تے مصطفیٰ دا قدم انور ہے اے مصطفیٰ امام الانبیاء دا معراج نہیں مسلمان بھائیو اے معراج نور دی سیڑھی دا ہے پھر کی آکھو گے میں کہ یاد رکھ لے سعدی شرازی کو پوچھ کے ویکھ لے جناب سعدی شرازی رحمت اللہ تعالی علیہ بولے آکھیا نا میرا نبی براق میرا نبی رف رف یا کوئی کہندے رف رف تے ٹر گیا براق تے چلے گئے نبی نور دی سیڑھی لے گئی براق لے گیا نا حضرت شادی شرازی رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا میں دسنا بلغ العلا بے بلغ العلا بے مل کے بابا سے بلند حضور دی نعت سرکار دی تعریف ہے اور یاد رکھ لو سعدی شرازی بولے آکھیا نا اے براق گیا رف رف اے نور دی سیڑھی نا میرا نبی تے ہوئے جڑا اپنے کمال نال ہی ٹر گیا میرا نبی تے اپنے کمال نال ٹر گیا کیوں بلغ العلا بے کمال ہی بلغ العلا بے کمال ہی کشف دجا بے جمع ہی حسنا جمیعو خصال ہی صلو علیہ وآلہ سعدی شرازی نے فرمایا نا براق میرے مصطفیٰ دی عظمت وخاون واسطے آ براق تے مدینے دے تاجدار دی عظمت واسطے آ اے یار دی سواری واسطے وگرنہ میرے رب نے میرے مصطفیٰ نو ایک کمال بخشے نے اینیاں طاقتاں دیتیاں نے جے سلیمان نبی دا وزیر سلیمان نبی دا صحابی جناب سلیمان علیہ السلام دے قدمہ چ بین والا اک چھپکن تو پہلا 2 مہینے دی مسافت طے کر لوے جنوں کتاب دا تھوڑا جے علم ہے اک چھپکن تو پہلا 2 مہینے دا سفر طے کر کے آ جاوے اے دے متعلق سوچنا ہے جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے آئے اینا دے متعلق اللہ یا رسول زندہ اینا دے متعلق سوچنا ہے کیویں گئے تے کیویں آئے
اے جی تسی آندے ہو کنڈی ہلدی بسترا گرم پانی چلدا نبی گیا بھی تے آیا عقل نہیں مندی میں کہا تینوں عقل ہے ہی نہیں عقل ہوندی تے ضرور مندی اے ضرور مندی لجان والا کون ہے تے جان والا کون ہے باقی موجزہ کہندے ہی انہوں نے جڑا عقل وچ بولو بولو عقل وچ موجزہ ہوندا ہی ہوئے جڑا عقل وچ میں کہا تیری عقل ہوندی تے ضرور من دوں ضرور کہندوں اے جان والا کلے شین قدیر دا مالک لجان والا کلے شین قدیر دا مالک ہے تے جان والا او دا محبوب ہے اے مدینے دا تاجدار ہے نبیاں دا سرور ہے اللہ نے اختیار عطا کیتا ہے رب نے طاقتاں عطا فرمائیاں پھر رب کائنات محبوب خدا امام الانبیاء علیہ السلام نو بلا رہے ہیں رب بلا رہے ہیں لجا رہے آوے اللہ فرماندا ہے سبحان الذی اسرا بعبدہ اللہ نے فرمایا میں سیر کروائیے فرمایا میں سیر کروائی ہے پاک او ذات جنہیں سیر کروائی اپنے محبوب نے آؤ مسلمان بھائیو جے سلیمان نبی دا امتی آصف بن برخیا جدے متعلق رب دا قرآن کہندا اندہ علم من الکتاب جنہوں تھوڑا جائے کتاب دا علم ہے اگر سلیمان نبی دے قدمات اللہ دے نبی دے قدمات بیٹھ کے اینیاں طاقتاں دا مالک ہے جتھے جنہ دیاں طاقتاں مک جان جتھے جناب بڑے بڑے قوی جنہ دیاں دیواں دیاں طاقتاں مک جان ادھر اللہ دے نبی دی بارگاہ وچ بیٹھن والا او صاحب جدا اللہ دے قرآن نے اس طرح تعارف پیش کیتا فرمایا اندہ علم من الکتاب فرمایا کتاب دا تھوڑا جہا علم او اٹھیا جدے سینے کتاب دا پورا کتاب پوری دا علم نہیں تھوڑا جہا علم میں نہیں کہندا رب دا قرآن ہے تھوڑا جہا علم ہے کتاب دا جدے سینے جو تھوڑا جہا علم ہے اک شپکن تو پہلا بلقیس دا تخت سلیمان دے قدمہ چلائے آوے 2 مہینے دا سفر ہے 2 مہینے دا سفر ایک سکنٹ دے کروڑ میں حصے دے وچ طے کر لوے جاوے بھی تے آوے بھی غیب بھی نہ اتھوں ہوئے تخت لے بھی آوے غیب بھی نہ ہوئے تخت بھی لے آوے غیب بھی نہ ہوئے او جدے سینے چ کتاب دا تھوڑا جے علم ہے او دیاں طاقتاں تے مننا ہے دسنا لوکاں دے سامنے ممبراں تے بیٹھ کے او دیاں طاقتاں نے جی اللہ دیاں قدرتاں اللہ دیاں عطا کیتیاں طاقتاں میں کہا جدے سینے چ تھوڑا جے علم ہے اونوں کہنا ہے او دا جانا تے آنا اے اللہ دی عطا کردہ طاقت ہے اللہ دی قدرت دا کرشمہ ہے میں کہا اے کیوں بھول گیا میں جدے سینے تے اللہ نے سارا قرآن نازل فرمایا ادھر اس محبوب دا جانا تے پھر فیتا پڑھ کے گلی گلی پھر دینے نہیں ویکھو 500 سال دا راہ ہے پہلا آسمان اگے دی مٹائی ہے 500 سال پھر اگے دوسرے آسمان دا نوری 500 سال راہ نوری 500 سال راہ پھر او دی مٹائی 500 سال کہ نہ لمحہ سفر عقل نہیں مندی میں کہ تیری عقل مننے بھاویں نہ مننے اے نبی اتھوں تک گئے اتھوں تک نہیں گئے اتھوں تک گئے میں کہا اے تیریاں گلاں نے سیدی اعلیٰ حضرت پھر پڑھ لی ایک واری آپ نے کمال کر دیتا فرمایا رب دی قسم اللہ دے قرآن دا ترجمہ مصطفیٰ کریم امام الانبیاء دی مبارک زبان دا ترجمہ میرے اعلیٰ حضرت امام اہل سنت نے لکھیا آپ فرما دے نے میں تے اس نتیجے تے پہنچے ہاں سرے لا مکان سے طلب ہوئی سرے لا مکان سے میرے رب نے محبوب نو سدیا ہے طلب کیتا ہے محبوب نو بلایا ہے محبوب جان والا رب بلان والا جبریل لے کے جان والا میں کہا تینوں کی تکلیف ہے کہہ دینا نبی پاک امام الانبیاء معراج دی رات رب دی بارگاہ چ گئے نے آخ سرے لا مکان سے طلب ہوئی سرے لا مکان سے طلب ہوئی
سوئے منتہا وہ چلے نبی، کوئی حد ہے ان کے عروج کی، کوئی حد ہے ان کے عروج کی، بلغ العلا بکمال ہی، بلغ العلا عزیزان گرامی، امام الانبیاء کریم آقا مسجد حرام تو میرے نبی دی سواری چلی، رستے وچ اللہ نے اپنیاں نشانیاں وکھائیاں، او نشانیاں وچ موسیٰ علیہ السلام دا مزار بھی آیا۔ پاک نبی امام الانبیاء آپ نے فرمایا میں ویکھیا موسیٰ علیہ السلام اٹھ کے کھڑے نے، نماز ادا پہ کر دینے، یصلی فی قبرہ، فرمایا وہو قائم یصلی فی قبرہ، موسیٰ علیہ السلام اٹھ کے نماز پہ پڑھ دینے۔ مختصر کردہ جاواں، دیگر نشانیاں ویکھیاں، مدینہ پاک آ گیا۔ آخر کر جس ویلے مسجد اقصی دے اندر پہنچے نے، جبریل امین نے سوراخ کی پتھر دے اندر، او پتھر جتھے انبیاء کرام علیہ السلام دیاں سواریاں نو بنیا جاندا سی، اس پتھر وچ سوراخ کیتا۔ اللہ اکبر، گرد و غبار نال بند ہو گیا سی سوراخ، لیکن سوراخ کیتا جبریل امین نے، سواری نو بنیا۔ جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی، تمام انبیاء علیہ السلام اس مقام تے موجود نے، تے سارے نبی میرے مصطفیٰ امام الانبیاء نو ویکھ کے سارے اٹھ کے استقبال واسطے کھڑے ہو گئے۔ اے او آیا وے جڑا سارے نبیاں دا نبی بن کے آیا ہے۔ سارے اٹھ کے کیوں نہ کھلوندے؟ سارے اٹھ کے اس واسطے کھلوتے نے، جا اقصاچ پہنچے سی احمد پیارے، جاک ساچ پہنچے محمد ہمارے، جاک ساچ پہنچے محمد، جاک ساچ پہنچے محمد ہمارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، کھڑے سن نبی انتظاری، اے کھڑے سن نبی انتظاری چ سارے، تے نبیانو آدم نے فرمان کیتا، اے نبیانو آدم نے فرمان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے، صفاں ٹھیک، ایک باری پڑھ لو، اے صفاں ٹھیک کر لو امام، مل کے صفاں ٹھیک کر لو امام، اے آدم علیہ السلام سارے نبیاں نو خطاب پہ کر دینے، اے فرمان آدم اے نبیاں نو کیتا، اے نبیاں نو فرمان آدم نے کیتا، صفاں ٹھیک کر لو امام، ہاں صفاں ٹھیک کر لو۔ آؤ مختصر کرا میرے مصطفیٰ امام الانبیاء مسجد اقصی دے اندر اذان پڑھی گئی، جبریل امین نے اذان پڑھی، مصلی خالی ہے، سارے صفاں صحیح پہ کر دینے، صفاں اللہ اکبر، 7 صفاں بنیاں، 3 صفاں پہلیاں وچ او کھڑے ہوئے جڑے نبی تے رسول بن کے آئے نے۔ کون کھڑے ہوئے جڑے نبی تے؟ اونچا بولو، کون کھڑے ہوئے جڑے نبی تے؟
رسول بن کے آئے نے. باقی 4 صفاں وچ او کھڑے ہوئے جنہاں نو اللہ نے صرف نبی بنا کے کلے آئے یا فرشتے سن, نبی سن یا فرشتے سن. 7 صفاں میرے مصطفیٰ نے نماز پڑھائی, 2 رکعتاں نماز. پہلی رکعت وچ آمین تو بعد قل یا ایھا الکافرون میرے مصطفیٰ نے پڑھیا. دوسری رکعت میرے نبی امام الانبیاء خدا دی خدائی دا بادشاہ اے شب اسراء دے دلہا جناب عرشاں دراہی میرے نبی مصطفیٰ. دوسری رکعت دے اندر قل هو اللہ احد تلاوت فرمائی. جڑے ویلے نماز مکمل ہو گئی ہن انبیاء کرام علیہ السلام نے خطبے پڑھے. آؤ وقت نہیں میں عرض کردا جاواں. جناب آدم علیہ السلام نے خطبہ پڑھیا, آکھیا اس اللہ دی حمد ہے جس رب نے مینوں سارے بشراں دا باپ بنایا, جن نے میری توبہ نو قبول فرمایا. پھر جناب نوح علیہ السلام نے خطبہ پڑھیا, ابراہیم نبی خطبہ پڑھیا, سارے نبیاں نے اپنی اپنی باری خطبہ پڑھیا.